جناب ابراہیم علیہ الصلاۃ والسلام انہوں نے اللہ ذوالجلال دے کولوں دو دعاواں ایسیاں کیتیاں جیڑیاں اولاد دے متعلق سن۔ توجہ میری طرف، اولاد دے متعلق ایک دعا ہے جدا عنوان ہے رب ہب لی من الصالحین، اور دوسری دعا ہے ربنا وابعث فیہم رسولا۔ اللہ ذوالجلال نے یہ دونوں ہی دعاواں اپنے خلیل پیغمبر دیاں قبول فرمائیاں، اور جناب ابراہیم علیہ السلام نو بیٹے عطا فرمائے۔ کس انداز دے نال ذرا توجہ کرنا۔ ایک بیٹا دیتا جدا نام ہے اسحاق علیہ السلام، اسحاق دے بیٹے دا نام ہے یعقوب علیہ السلام، یعقوب دا ایک نام ہے اسرائیل۔ بنی اسرائیل دے جتنے بھی پیغمبر آئے وہ جناب یعقوب علیہ السلام دی اولاد دے اندر آئے۔ حضرت اسحاق علیہ السلام دی اولاد دے اندر اللہ وحدہ لا شریک نے کم و بیش 18,000 پیغمبر پیدا فرمائے، اور دوسرا بیٹا جدا نام ہے اسماعیل علیہ السلام۔ اسماعیل دی اولاد دے اندر ایک کوئی پیغمبر اور سارے پیغمبران دا سردار پیغمبر پیدا فرمایا، کہو سبحان اللہ۔ کی نام ہے اس پیغمبر دا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ساری دنیا تے اللہ نے ابراہیم علیہ السلام نو دے چھڑی۔ نبی پاک علیہ السلام ابراہیم علیہ السلام دی اولاد دے اندر پیدا ہوئے۔ حضرات جڑی میں تانوں بات دسنی ہے، ایک صورت دے اندر ہی میری بات اگے چلے گی کہ تسی تھوڑا جہا توجہ رکھنی ہے، اور توجہ دا ثبوت یہ ہوئے گا کہ قرآن کریم دی ایک آیت میں بار بار پڑھنی ہے، وَرَفَعْنَا لَكَ ذکرک تسی کہنا ہے انشاءاللہ۔ وَرَفَعْنَا لَكَ، سارے بولو وَرَفَعْنَا لَكَ، نہیں کئی بول رہے تسی میں نو ایک ایک بندہ نظر آ رہے ہو۔ وَرَفَعْنَا لَكَ ذکرک، اللہ ذوالجلال نے میرے پیغمبر دے ذکر نو بلند کیتا۔ نبی پاک علیہ السلام دے ذکر نو اللہ نے کس طرح بلند فرمایا؟ توجہ کرنا۔ کائنات دے امام ابراہیم علیہ السلام دی اولاد دے اندر پیدا ہوئے، آپ نے دنیا تے آنا ہے۔ دنیا دے کس علاقے دے اندر آن؟ علاقے نے دنیا تے دو، ایک علاقہ ہے عرب دا اور ایک علاقہ ہے عجم دا۔ عجم دا مطلب ہے گونگا، عرب دا مطلب ہے فصیح و بلیغ۔ چونکہ میرے پیغمبر دی دعوت بڑی فصاحت و بلاغت والی دعوت سی، اس واسطے علاقے عرب دا انتخاب کیتا۔ نبی پاک علیہ السلام عرب دے علاقے دے اندر کس شہر وچ آن، اے فیصلے زمین تے کوئی انسان نہیں کر رہا، بلکہ آسمان والا رحمان کر رہا۔ اللہ ذوالجلال نے فیصلہ فرمایا کہ نبی پاک علیہ السلام اس شہر دے اندر آن جنہوں قرآن کہہ رہا للذی ببکۃ مبارکن وہدی للعالمین۔ مکۃ المکرمہ پوری دنیا دا درمیانی شہر ہے، بالخصوص بیت اللہ پوری دنیا دے درمیان دے اندر سنٹر دے اندر موجود ہے۔ چونکہ میرے پیغمبر دی دعوت پوری کائنات دے اندر برابر پہنچنی سی، اس واسطے آپ دی پیدائش واسطے مکۃ المکرمہ دا انتخاب فرمایا۔ مکے دے اندر کئی قبیلے آباد نے، آپ بنو ہاشم دے اندر پیدا ہوئے،
हाशिम मेरे पैगंबर दे पड़दादे दा नाम है। हाशिम दा मतलब है शोरबे दे अंदर रोटियां भगो भगो के लोगां दी खिदमत करने वाला, मेहमान नवाज। चूंकि मेरा पैगंबर कायनात दा सब तो बड़ा मेहमान नवाज बन के आया, इस वास्ते पड़दादा पहले ही ओनू बना दिता जेड़ा पहले तो ही मेहमान नवाज है। और फिर हाशिम दे एक बेटे का नाम है अब्दुल मुत्तलिब। अब्दुल मुत्तलिब तो काबे दा मतवली है, सरकार सारी कायनात दे मतवली बन के आए। अब्दुल मुत्तलिब दे अगे कई बेटे ने, एक दा नाम है अब्दुल उज्जा जिन्हों अबू तालिब किया जाता है, एक दा नाम है अब्दे मनाफ जिन्हों अबू लहब किया जाता है, एक दा नाम है अब्दुल हारिस, एक दा नाम है अब्दुल शम्स, एक दा नाम है नौफल, एक दा नाम है हमजा, एक दा नाम है अब्बास। पैगंबर दा बाप किनों बनाया जाए? हजरात अब्दुल हारिस नबी दा बाप नहीं सी बन सकता, क्योंकि अब्दुल हारिस दा मतलब खेती दा बंदा, अब्दुल शम्स दा मतलब सूरज दा बंदा, और इसी तरह अब्दे मनाफ दा मतलब बुत दा बंदा, अब्दुल उज्जा दा मतलब बुत दा बंदा। कोई नाम भी ऐसा नहीं जेड़ा नाम मेरे पैगंबर दे मिशन दे नाल मुताबकत रखदा होए। फिर पैगंबर दा बाप किनू बनाया? जिदा नाम है अब्दुल्लाह, यानी अल्लाह दा बंदा। मेरा अल्लाह दुनिया नू ये बात दसनी चाह रहे है, ओए कायनात दे लोगो, मेरा जो सब तो बड़ा बंदा है वो मेरे ही बंदे दे घर दे अंदर आ सकता है। वरफाना लका, बोल दे नहीं, वरफाना लका जिक्रक। फिर पैगंबर दी वालिदा मुकाम अबुआ ते 44 कबीले आबाद ने। पैगंबर दी वालदा दा कबीला है बनु ज़ुहरा। ज़ुहरा अरबी दे अंदर किया जाता है तरो ताजगी नू, चूंकि मेरे पैगंबर दी दावत भी तरो ताजगी वाली दावत सी, इस वास्ते कबीला मां दा भी तरो ताजा ही बना दिता। बनु ज़ुहरा कबीले दे अंदर लड़कियां खवातीन बड़ियां ने। पैगंबर दी वालिदा किनू बनाया जाए? ओनू बनाया गया जिसका नाम है आमिना, अमानत वाली। अमानत वाली मेरा पैगंबर ऐलान नबूवत तो पहले ही ऐन शबाब और जवानी दे अंदर सादिक और अमीन दे लकब दे नाल सरफराद होए। कायनात दे इमाम इस दुनिया ते अमीन बन के आए, अल्लाह जुल जलाल दे अमीन बन के आए। नबी पाक अलैहिस्सलाम आसमान तो आवाज आउंदी है, आमिना तू ही ओ औरत है जिदी गोद दे अंदर मेरी सब तो बड़ी अमानत आने वाली है। वरफअना लका जिक्रक। हुण कायनात दे इमाम पैदा होने लगे ने ते मक्कातुल मुकरमा दे अंदर आप दी पैदाइश होने लगी है। हजरात जरा तवज्जो करना, किस महीने दे अंदर आप दी पैदाइश होए? इस बात दे अंदर कोई शक नहीं कि जो मुकाम और मर्तबा रमजानुल मुबारक दा वो किसी महीने दा नहीं हो सकता। ये सरकार ने खुद इरशाद फरमाया। लेकिन जिस बात का मैं जिक्र कर रहे हैं, आमुल फील तो महीने का आगाज होंदा है। पहला महीना है मुहर्रमुल हराम, सफरुल मुजफ्फर, रबीउल अव्वल, रबीउल सानी, जमादियुल अव्वल, जमादियुल सानी, रजब, शाबान, रमजान, शव्वाल, ज़ीकात, जुलहज। ए महीने ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम किस महीने दे अंदर आए? तवज्जो करना, मुहर्रम जिदे अंदर चीज़ां दी हुरमत कायम की जाती है, हुरमत वाला महीना। उस तो बाद है सफरुल मुजफ्फर, सफर किया जाता है जरद रंग नू। रबीउल अव्वल, रबी दा मतलब है बहार, अव्वल दा मतलब पहली, रबीउल अव्वल पहली बहार, रबीउल सानी दूसरी बहार, जमादियुल अव्वल पहला नुक्ता इन जमात, जमादियुल सानी दूसरा नुक्ता इन जमात। रजब ऐसी घाटी जड़ी मदीनतुल मुनव्वरा तो 400 मील दूर सी, शाबान दाएं तरफ दी घाटी, रमजान रमज दी जमा है जिदा मतलब है रुक जाना, ठहर जाना। इस महीने दे अंदर मुसलमान एक मखसूस वक्त वास्ते खान पीन तो रुक जाते ने। शव्वाल ऐसा महीना जिन्हों बाद लोगों ने मनहूस करार दिता, बाद ने हुरमत वाला करार दिता। ज़ीकात बैठ जान वाला महीना हर, और जुलहज हज वाला महीना। हर महीने दे नाम दे मतलब ते गौर कर। हुण आ उस महीने दी तरफ जिस महीने दे अंदर कायनात दा इमाम, आमिना दा नूरे नजर, कौनैन दा ताजदार, नबियां दा इमाम, अफजलुल बशर, खैरुल बशर, हबीबुल्लाह, जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم اس کائنات تے جلوہ گر ہوئے ربیع الاول پہلی بہار، ربیع الاول پہلی بہار میرے پیغمبر دی آمد تو پہلے کی سی، من قبل لفی ضلال مبین، ضلالت دے اندھیرے دے اندر میرا پیغمبر بہار اول بن کے آیا، عظمت اول بن کے آیا، رفعت اول بن کے آیا، بلندی اول بن کے آیا، نور الہدا بن کے آیا۔ جدو میرا پیغمبر عظمت دے اندر آلہ ہے، رفعت دے اندر آلہ ہے، بلندی دے اندر آلہ ہے، مقام دے اندر آلہ ہے، مرتبے دے اندر آلہ ہے، شان دے اندر آلہ ہے، تو پھر مینوں اے بات کہن دا حق حاصل ہے کہ ساری کائنات دیاں خزاواں دے اندر جو پہلی بہار ہے وہ میرا محمد ہے۔ سارے اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن کائنات دے امام آئے نے تے آپ دی آمد دا ذکر اللہ ذوالجلال نے قرآن دے اندر کیتا ہے۔ آئیے حضرات ذرا قرآن دے نال دل لگاؤ، مالک کائنات اعلان فرما رہے نے، فرمایا لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ، یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین۔ ایک باری اونچی کہو سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ فرماندے نے اسی مومناں تے احسان کر دیتا کہ مومناں نو اپنا محبوب پیغمبر عطا کر دیتا، اپنا پیارا پیغمبر عطا کر دیتا۔ اوے پکھڑے علی دے اندر رہن والے، ارد گرد آن والے میرے پیارے مسلمان بھائی ذرا توجہ کرنا، دنیا دا کوئی بھی انسان اپنی محبوب چیز کسے نو نہیں دیندا۔ آسمان تو آواز ہوندی ہے لقد من اللہ علی المؤمنین، او لوگو ایمان والے ہو میں تواڈے اوپر بہت بڑا احسان کیتا ہے۔ حالانکہ اللہ ذوالجلال دی معمولی تو معمولی نعمت ساڈے واسطے تے بہت بڑا احسان ہے۔ اس پروردگار نے زمین نو بنایا، آسمان نو بنایا، چند سورج ستارے بنائے، رات بنائی، دن بنایا، جن و بشر حجر و شجر زیر و زبر نو بنا۔ دور نہ جا، ذرا اپنے جسم بل نظر دوڑا، اللہ ذوالجلال نے تینوں اکھاں عطا فرمائیاں، پھر جناب قوت بصارت عطا کر دی تھی۔ انہاں اکھاں دی نعمت او دے کولوں پوچھ جڑا اس نعمت تو محروم ہے، جڑا اپنے والدین نو بھی نہیں دیکھ سکدا، اللہ ذوالجلال دی خوبصورت دنیا نو نہیں دیکھ سکدا، پوری کائنات دے واسطے اندھیر نگری ہے۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال نے کن بنائے، پھر قوت سماعت پیدا کر دی تھی۔ اللہ اکبر۔ انہاں کناں دی قیمت اور عظمت، انہاں دی قدر و قیمت کسے او دے کولوں پوچھ جڑا آواز نہیں سن سکدا، نہ قرآن سن سکے، نہ والدین دی آواز نو سن سکے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال نے عقل و شعور عطا فرمایا۔ اوے جڑا بندہ عقل تو محروم ہے، عقل تو محروم ہے، او دے واسطے دنیا دے اندر آنا نہ آنا ایک برابر۔ بڑے بڑے سونے نوجوان گلیاں دے اندر تینوں رولدے نظر آن گے جنہاں دی عقل معوف ہے۔ اے اللہ ذوالجلال دیاں نعمتاں، پروردگار عالم دیاں بے شمار نعمتاں مالک کائنات نے عطا فرمائیاں، لیکن پورے قرآن دے اندر اللہ ذوالجلال نے اپنی کوئی نعمت بھی جتلائی نہیں، کوئی نعمت نہیں جتلائی۔ میں قربان جاواں جدو نعمت محمد عطا فرمائیے صلی اللہ علیہ وآلہ وسلم، آسمان تو آواز آ رہی ہے، فرمایا لقد من اللہ، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اوے
ایمان والے ہو میں تواڈے اوپر بہت بڑا احسان کیتا ہے. اس نعمت محمد نو معمولی نعمت نہ سمجھے آجے. ساری کائنات دیاں نعمتاں ترازو دے ایک پلڑے دے اندر ڈال دیتیاں جان. ساری نعمتاں مل کے بھی نعمت محمد دا مقابلہ نہیں کر سکدیاں. صلی اللہ علیہ وآلہ وسلم ایک کائنات دے امام دی اللہ ذوالجلال نے عظمت بیان فرمائیے, عظمت بیان فرمائیے. تائیں تے کہنے والا بڑی پیاری بات کہہ گیا ہے, سب نبیوں کے عہدے بڑے ہیں پر میرے آقا کا منصب جدا ہے. سارے نہیں بول دے, ایک باری اونچی کہو. سب نبیوں کے عہدے بڑے ہیں پر میرے آقا کا منصب جدا ہے. وہ امام صف انبیاء ہے, وہ امام صف انبیاء ہے. ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. کجا عالم ترانی, کجا شان اسرا, کجا دشت ایمن, کجا نور ادنا, کجا تور سینہ, کجا فلک اعلیٰ, کجا سیر احمد, کجا سیر موسیٰ. یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے. عطا میں سخا میں نیم میں کرم میں, گلستہ میں سہارا میں جنت میں یم میں, کلیسا میں آتش کدا میں, زمین پہ فلک پہ حرم میں, عرب میں عجم میں, کہاں آپ کا بول بالا نہیں ہے. میرے پیغمبر اس دنیا تے آئے, فیصلے آسمان تے ہو رہے ہیں. اللہ اکبر. آمینہ دے گھر دے اندر آپ دی پیدائش ہو گئی. حضرات توجہ کرنا, چند دن گزرن تو بعد دائیاں آ گئیاں تے حلیمہ سعدیہ دے بھاگ جاگ گئے, مقدر جاگ گئے حلیمہ دے, جدی قسمت دے اندر سرکار مدینہ آ گئے. حضرات توجہ کرنا, حلیمہ سعدیہ بنو سعد قبیلے دے نال تعلق رکھنے والی بنو سعد کہندے نے عربی دے اندر بختاں والے نو. اوے نبی پاک علیہ السلام اگر حلیمہ دے گھر دے اندر نہ آندے, حلیمہ دا خاندان کیویں بختاں والا بندا. حلیمہ دا مطلب ہے بردباری والی. میرے آقا دی ایک بہت بڑی صفت ہے بردباری والی. حلیمہ سعدیہ دے گھر دے اندر سرکار مدینہ نو حلیمہ اپنے نال لے گئی. حلیمہ دی نسبت میرے پیغمبر دے نال جڑ گئی. اوے کنیاں دائیاں آئیاں مکہ المکرمہ دے اندر. اج کسے دائی دا کوئی نام نہیں جاندا, او دے نسب دا کسے نو نہیں پتا, لیکن بچے دے کولوں پوچھ. حلیمہ ہر دنیا دے جناب دلاں دے اندر وس دیے. لوگاں نو حلیمہ دے نال محبت کیوں پیدا ہو گئی؟ حلیمہ دا زبان, حلیمہ دا جناب نام ایک زبان دے اوپر 1400 سال بھی اسے محبت دے نال جاری کیوں ہے کہ او دی نسبت اللہ دے پاک پیغمبر نال جڑ گئی, میرے نبی کریم دے نال جڑ گئی. تائیں تے کہنے والا بڑی پیاری بات کہہ گیا, اللہ اکبر. حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, سو رب دی جگ اندر, سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے. کہو سبحان اللہ. سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے, مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں, مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں. جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے. حلیمہ سعدیہ بختاں والی بن گئی. اللہ اکبر. میرے پیغمبر دے نال نسبت جڑنے تو بعد لقد من اللہ علی المؤمنین
حضرات ذرا توجہ کرنا، پھر حلیمہ دی زبان دے وچوں چند باتاں سن لو۔ کہندی ہے میرے علاقے دے اندر قحط سالی دا دور گزر رہا سی، لیکن جدو اللہ دے پاک پیغمبر آئے ہر طرف برکتاں ہی برکتاں ہو گئیاں۔ اللہ اکبر، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، اوے وہاں ہے رات آج تک جہاں نظر نہیں پڑی، وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ حلیمہ کی کہندی ہے کہ جناب میرے جانور جاندے نے، بکریاں جاندیاں نے، وہ سیر ہو کے واپس آندے نے، دوسرے لوگاں دے جانور جاندے نے بھوکے ہی واپس آ جاندے نے، وہ اپنے چرواہیاں نو ڈانٹ دے نے۔ ابو زویب دی بیٹی دے چرواہے جتھے لے کے جاندے نے، تسی اپنے مال نو اوتھے کیوں نہیں لے کے جاندے؟ انہاں نو پتہ ہی نہیں اللہ ذوالجلال نے کیڑی برکتاں والی روح مینوں عطا کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کر دے جانا میری بات دے اوپر۔ 6 سال تک اللہ دے پاک پیغمبر حلیمہ سعدیہ دے گھر دے اندر رہنے، حلیمہ دے گھر دے اندر برکتاں ہی برکتاں ہو گئیاں۔ 6 سال تو بعد آپ دا پہلا شک صدر ہویا، پہلا شک صدر جناب جبریل علیہ السلام نے کیتا ہے۔ اللہ اکبر، آپ دے دل مبارک نو باہر کٹ کے دھوتا گیا۔ جدو بچیاں نے دیکھیا نبی پاک علیہ السلام دی اس جناب کیفیت نو، حلیمہ نو آ کے دسیا محمد نو قتل کر دیتا گیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سارا حلیمہ دا خاندان ڈر کے دوڑدا ہویا آیا، سارے دے رنگ بدلے نے۔ نبی پاک علیہ السلام دے کول آئے، آپ نو آ کے دیکھیا تے آپ دا بھی رنگ بدلے آئے۔ حلیمہ اس واقعے تو ویکھ کے ڈر گئی۔ جناب آمینہ دی امانت آمینہ دے جاو کول جا کے او دے حوالے کر دیتی گئی۔ اے آمینہ میرا دل تے نہیں سی کردا، لیکن مینوں ڈر میرے دل دے اندر پیدا ہو گیا ہے کہ کتے اس عظیم متا دا نقصان نہ ہو جائے۔ بی بی آمینہ دے حوالے کر دیتی۔ حضرات میرے پیغمبر دا بچپن ہے، نبی پاک علیہ السلام دے نال کائنات دے اندر جدی بھی نسبت ہوئی ہے، اللہ ذوالجلال نے انہوں عظمت عطا فرمائی ہے۔ دنیا نے دیکھے آئے صحابہ دی نسبت ہوئی، اللہ ذوالجلال دی قسم ہے آج بھی دنیا انہاں دا متبادل نہیں دیکھ سکی۔ چشم کائنات نے دیکھیا کہ آئے تے ابو بکر، نکلے تے صدیق اکبر، آئے تے عمر ابن خطاب، نکلے تے فاروق اعظم، آئے تے عثمان ابن عفان، نکلے تے ذوالنورین، آئے تے علی ابن ابی طالب، نکلے تے حیدر مرتضی۔ نسبت میرے پیغمبر دی اے تعلق نبی پاک دے نال اللہ اکبر، جدا جڑدا گیا، جدا جڑدا گیا، جڑا آندا گیا، اللہ ذوالجلال انہوں عظمت عطا فرماندے چلے گئے۔ حضرات پھر ہویا کیے، آئے تے خالد ابن ولید، نکلے تے سیف من سیوف اللہ، آئے تے ابن عمر، نکلے تے محدث اعظم، آئے تے ابن عباس، نکلے تے مفسر قرآن، آئے تے ابو ہریرہ، نکلے تے سید المحدثین، آئے تے حنزلہ، نکلے تے غسیل الملائکہ، آئے تے حمزہ، نکلے تے سید الشہداء۔ حضرات میرے پیغمبر دے نال نسبت، آئے تے ابو عبیدہ ابن الجراح، نکلے تے امین امت، آئے تے امیر معاویہ، نکلے تے کاتب وحی، ارے آئے تے رہزن، نکلے تے رہبر، آئے تے صحابی، نکلے تے صحابی، آئے تے خائن، نکلے تے امیر، آئے تے چرواہے، نکلے تے حکمران، آیا حبشے دا کالا بلال، نکلے آتے دنیا دا امام، نکلے آتے دنیا دا امام۔ عزت مل گئی پیغمبر دے نال وفا دی وجہ تو، پیغمبر دے نال وفا دی وجہ تو۔ اللہ اکبر، نبی آپ بھی اللہ جدی جناب نسبت جڑ دی چلی گئی، اللہ ذوالجلال نے جہان تو اللہ بنا دیتا۔ اور تائیں میں اللہ دی توفیق دے نال اس بات دا بھی ذکر کرنا چاہ رہے ہوئے لوگوں، جس طرح چند ستاریاں تو اللہ، سورج روشنیاں تو اللہ، آب زمزم دنیا دے تمام پانیاں تو اللہ، حجر اسود ساری کائنات دے پتھراں تو اللہ، مکہ و مدینہ ساری دنیا دے تمام شہراں تو اللہ نے، مسجد حرام ساری کائنات دیاں مسجداں تو اللہ، گلاب دا پھل سارے پھلاں نالوں زیادہ اللہ۔ جس طرح ایک صحابی تابی نالوں اللہ، تابی تبا تابی نالوں اللہ، ایک متقی گنہگار نالوں اللہ، اسلاف اخلاف نالوں اللہ نے، اسی طرح آمینہ دا لال ساری کائنات نالوں اللہ ہے۔ نعرہ تکبیر، شان
मुस्तफा, मकाम मुस्तफा, जिक्र मुस्तफा, फिक्र मुस्तफा, शान सहाबा, शान रब्बुल आलमीन। मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह दुल जलाल ने कितना मुकाम अता फरमाया, कितना मुकाम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ਨੂੰ अता फरमाया। ਜਿਹੜਾ ਪੈਗੰਬਰ ਦੇ ਨਾਲ ਜੁੜ ਗਿਆ, ਅੱਲਾਹ ਦੁਲ ਜਲਾਲ ਨੇ ਉਹਨੂੰ ਵੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਨਾਲ ਔਰ ਮੁਕਾਮ ਦੇ ਨਾਲ ਨਵਾਜ਼ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਹਜ਼ਰਾਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਔਰ ਅਜ਼ਮਤ ਹੈ। ਸਹਾਬਾਏ کرام ਰਿਜ਼ਵਾनुल्लाह अलैहिम अजमाइन। ਅੱਲਾਹ ਦੁਲ ਜਲਾਲ ਨੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਸਿਰਫ ਸਹਾਬੀ ਕਿਉਂ ਬਣਾਇਆ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ज़ियारतां कर लियां, ईमान दी हालत दे अंदर ज़ियारतां कर लियां, ईमान दी हालत दे अंदर ही उन्हां दी वफात हो गई। अल्लाह तुल जलाल ने ऐसे इनामात और इजाज़ात दे नाल नवाज़िया, दुनिया दे अंदर किसी नूं नहीं मिलिया। अल्लाह दे ऐलान हो रहे ने उलाइका हुमुल मुत्तकून, उलाइका हुमुल फाइज़ून, उलाइका हुमुर राशिदून, उलाइका कतबा फी कुलूबिहिमुल ईमान व रिज़वानुम मिनल्लाहि अकबर रज़ियल्लाहु अन्हुम व रज़ूअन उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुवल मुफ़्लिहून। ए पैगंबर दे सहाबा ने, पैगंबर दे सहाबा जिन्हां घोड़ियां दे ऊपर कदम रखन, अल्लाह दा कुरान उन्हां घोड़ियां दे कदमां दे विचों निकलने वालियां चिंगाड़ियां दी कसम उठाए। वल आदियाति ज़बा फल मूरियाति कदा फल मुगीराति सुबह। ए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा हज़रात, ताई ते मैं अपनी अकीदत दा इज़हार करना चाह रहा। मेरा दिल भी सहाबा दे नावे, मेरा दिल भी सहाबा दे नावे, धड़कन भी सहाबा दे नावे। मेरा दिल भी सहाबा दे नावे, धड़कन भी सहाबा दे नावे। मेरा माल औलाद ते दौलत दल, मेरा माल औलाद ते दौलत दल, तन मन भी सहाबा दे नावे, ओए तन मन भी सहाबा दे नावे। मेरे हबीब अमीर सहाबा है, मेरे मुर्शिद ते पीर सहाबा है। ओए असी नबी पाक अलैहिस्सलाम दा ते मुकाम ही इतना है। अल्लाह दुल जलाल दी कसम है, सहाबा दी अजमत दी खातर असी गुनेगार अपना तन मन धन लुटाना अपनी सादत समझने आ। ओए पैगंबर दे बारे तुसी पूछना चाह रहे हो, फजीलत मैं अगर बयान करा ते बात समझ दे अंदर आउंदी है। अगर चौधरी साहब बयान करन, साडी जमात दा कोई खतीब बयान करे, नबी दा उम्मती बयान करे, ओए ते है ही जानिसार, ये ते है ही मनन वाले। अरबी दा मकूल है, फजीलत तो हुंदी जिदा एतराफ दुश्मन भी करे। अल फज़ल मा शहीदत बिहिल आदा। फिर हिंदू शायर जगन्नाथ आजाद एक दिन ये बात कहते मजबूर हो गया, वही यूनान कहलाता था जो तहजीब की दुनिया, वही रूए जमीन पर आज था तखरीब की दुनिया। ये तहकीक और तजस्सुस का जहान था आज वीराना, फलातों की खिरद सकरात की दानिश थी अफसाना। गरज दुनिया में हर सिमत अंधेरा ही अंधेरा था, निशाने नूर गुम था और जुल्मत का बसेरा था कि दुनिया के उफक पर दफअतन सैलाबे नूर आया। जहाने कुफ्र बातिल में सदाकत का ज़हूर आया। अरे हकीकत की खबर देने बशीर आया, नजीर आया। बादशाही ने जिसके पांव चूमे वो फकीर आया। मुबारक हो जमाने को खत्मुल मुरसलीन आया। सहाबे रहम बनकर रहमतुल लिल आलमीन आया। मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। और तुसी वादा की कीता है वरफाना लका जिक्रक। अल्लाह दुल जलाल ने मेरे पैगंबर दे जिक्र नु किन्ना को बुलंद कीता है। अल्लाहु अकबर कबीरा। ए फ्रांस दे सदर दा जेड़ा मसला है ना, ए मैं तुहानू दसना है भी इहनू असल तकलीफ की है। पहले अल्लाह दुल जलाल दे कुरान ते जरा गौर कर लवो। कईयां नू ते इत्थे ही समझ आ जाएगी ते कईयां नू थोड़ी जी मैं वजाहत करांगा फिर समझ आएगी। दो गल्लां अज मैं तुहाडे नाल जरूर करनियां ने, जरा तवज्जो करना। अल्लाह दुल जलाल दा कुरान ऐलान कर रहा है, फरमाया वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा क़ला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला। हज़रात जरा तवज्जो करना। वद्दुहा
صبح دے وقت دی قسم ہے, چاشت دے وقت دی قسم ہے, واللیل اذا سجا, رات دے چھا جان والے وقت دی قسم ہے. اللہ اکبر. ما ودعک ربک وما قلا, اے میرے سونیا تیرے رب نے تینوں چھوڑیا بھی نہیں, تیرے نالوں تعلق نو توڑیا بھی نہیں. وللآخرۃ خیر لک من الاولی, تیرا رب تیرے نال اس بات دے وعدے کر رہا ہے کہ تیری اخیر تیرے پہلے وقت نالوں زیادہ بہتر ہوئے گی, تیری آخرت تیرے پہلے وقت نالوں زیادہ بہتر ہوئے گی. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ کرنا, تیرا بعد وچ آن والا دن پہلے دن نالوں زیادہ بہتر ہوئے گا. ساڈے نا ایتھے بزرگاں کولوں پوچھو, یہ کہندے نے ساڈا دور بڑا اچھا ہوندا سی, وڈیاں دی عزت, حیا, غیرت, شرم و حیا. جس طرح وقت گزردا جا رہا ہے حالات ہی بدلتے جا رہے ہیں, لوگوں نہ شرم حیا, کس قدر فتنیاں دا عروج ہے, لڑائیاں, جھگڑے, حسد, بغض, ہمدردی, خیر خیتے ختم ہو گئی ہے نا. اللہ اکبر کبیرہ. تھانے کچہریاں پرے نے. اے جس پہلا وقت بڑا اچھا ہوندا, اے ہے امتی دی زندگی. اور نبی دی زندگی کی ہے؟ اللہ فرماندے نے میرے سونیا تیری پہلی زندگی ورگی تے کسے دی ہے ہی نہیں نا. تے جس طرح وقت گزردا جائے گا اللہ ذو الجلال تیری شان دے اندر اضافہ فرماندے جان گے. کہہ دے سبحان اللہ. اللہ اکبر. تے پھر میں اس طرح ترجمہ کیوں نہ کر دوں اگر بات سمجھ دے اندر آ جائے. وللآخرۃ خیر لک من الاولی, اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر تیرا دنیا تے آنا دنیا تے نہ آن نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولی, اے میرے پیارے پیغمبر جی تیرا حلیمہ سعدیہ دے گھر دے اندر چلے جانا, آمینہ دے گھر دے اندر رہن نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولی, اے میرے سونیا تیرا مکے والے دیاں بکریاں نو چرانا حلیمہ دیاں بکریاں چران نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولی, اے میرے پاک پیغمبر تیری جوانی تیرے بچپن نالوں زیادہ بہتر ہوئے گی. وللآخرۃ خیر لک من الاولی, اے میرے سونے پیغمبر جی تیری اعلانیہ تبلیغ کرنا خفیہ تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولی, میرے سونے پیغمبر جی تیرا طائف دیاں گلیاں دے اندر جا کے رب دے دین دی خاطر پتھر کھا کے لہو لوہان ہو جانا, مدینے مکے دے گلی کوچا بازار دے اندر تبلیغ کرن نالوں زیادہ بہتر ہوئے گا. غور کرنا ذرا بات دے اوپر. وللآخرۃ خیر لک من الاولی, اے میرے پاک پیغمبر جی تیرا اللہ دے دین دی خاطر اپنا گھر بار سب کچھ چھوڑ چھاڑ کے مدینہ المنورہ دی طرف ہجرت فرما جانا مکے دی تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولی, اے میرے سونے پیغمبر اے میرے سچے پیغمبر تیرا مارکہ بدر نو سجا دینا مدینے دی تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا. وللآخرۃ خیر لک من الاولی, اے میرے پیاریا 10,000 نفوس قدسیہ دی قیادت کر دیا ہویا توحید دے پرچم نو بلند کر دیا ہویا مکہ المکرمہ دے اندر داخل ہو جانا, بیت اللہ دے اندر داخل ہو کے 360 بتانوں پاش پاش کر کے رکھ دینا. وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا, رب دی توحید دے نغمے گا دینا اے سب نالوں زیادہ بہتر ہوئے گا. وَللْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى, اے میرے سونے پیغمبر جی تیرا بڑھاپا تیری جوانی نالوں بھی زیادہ بہتر ہوئے گا. والآخرۃ خیر لک من الاولی, اے میرے پاک پیغمبر تیرا اس دنیا تو چلے جانا دنیا تے رحم نالوں زیادہ بہتر ہوئے گا. والآخرۃ خیر لک من الاولی, اے میرے پاک پیغمبر کل قیامت والے دن ساری کائنات اور انسانیت تو پہلے میدان محشر دے اندر بیدار ہونا سب نالوں زیادہ بہتر ہوئے گا. والآخرۃ خیر لک من الاولی, اے میرے پاک پیغمبر جی تیرا حوض دے اوپر بیٹھ کر اپنے منن والے آنو اپنے فداکاراں اور جانثاراں نو جام پلانا اللہ اکبر بیدار ہون نالوں زیادہ بہتر ہوئے گا.
وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. اے میرے پاک پیغمبر تیرا پل صراط تے کھڑے ہو کے رو رو کے اپنی امت واسطے دعاواں منگنا جان پلام نالوں زیادہ بہتر ہوئے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. اے میرے سونے پیغمبر جی تیرا شفاعت کبریٰ دے تاج نو پہن لینا باقی تمام مراحل نالوں زیادہ بہتر ہوئے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. اے میرے پاک پیغمبر تیرا رب اعلان کر رہا ہے مقام محمود تے فائد ہو جانا بہتر ہوئے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. پھر ساری امت نو نال لے کے جنت دے دروازے نو کھٹکھٹانا اللہ اکبر میدان محشر دے تمام مراحل نالوں زیادہ بہتر ہوئے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. اے میرے سونے پیغمبر اپنے امتیاں نو لے کے جنت دے اندر داخل ہو جانا جنت الفردوس دے اندر داخل ہو جانا دنیا اور جناب میدان محشر نالوں زیادہ بہتر ہوئے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. اے میرے کونین دے تاجدار اے میرے حبیب پیغمبر وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. جنت دے اندر داخلے تو بعد پھر جنت دے مراحل نو طے کر دیاں اللہ ذوالجلال دے مالک کائنات دے قرب نو حاصل کر لینا دنیا وما فیہا ومن فیہن نالوں زیادہ بہتر ہی بہتر ہوئے گا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. اور ادھر رب العالمین اعلان کی کر رہے ہیں اللہ اکبر کبیرہ رب العالمین اعلان کی کر رہے ہیں مالک کائنات نے فرمایا وَرَفَعْنَا لَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اللہ اکبر کبیرہ اے میرے پیغمبر نبی پاک علیہ السلام دی شان ہے کائنات دے امام دی عظمت ہے اللہ اکبر کبیرہ. ہون کہندے نے کہ جناب او فرانس دے صدر نے شائع کیتے نے خاکے حضرات ذرا توجہ کرنا خاکے تے انہیں شائع کرنے ہی سن جدو اسی کسے کم دے نہ رہے پھر وہ جو مرضی کری جان توجہ کرنا ذرا میری بات دے اوپر. فرانس دے صدر دا مسئلہ ایک ہے مسئلہ فرانس دے صدر دا اور انہاں لوگاں دا جڑے پیغمبر دے دشمن نے دوسرا مسئلہ ہے پیغمبر دی امت دا. اگر تسی ناراض نہ ہوو تے میں تھوڑا جہا شیشے دا منہ کرن لگیا امت دی طرف اور اس معاشرے دی طرف اور پیغمبر کائنات علیہ السلام دا کلمہ پڑھن والے لوگاں دی طرف ذرا توجہ کرنا اس بات دے اوپر. کدی کسے سکھ نو ویکھیا کدی سکھ ایک دو بندے نہیں ویکھیا میرے خیال اور ویکھیا مینوں پتہ ہے تسی ویسے ہی تسی مصرے بنے ہو پتہ ہے سارے نوں سی. اگر ایتھے اپنے اس پنڈ وچ آ جائے نا کوئی سکھ تے انہوں اپنا تعارف کران دی لوڑ نہیں پینی انہیں اپنے گرو دی سنت دے مطابق طریقے دے مطابق پگڑی بننی ہے مخصوص انہیں داڑھی بھی رکھی ہے ہاتھ چکڑا بھی پایا ہے تے ناراض نہ ہویا جے وہ جنہ مرضی پڑھیا لکھیا ہوئے پنجابی بھی ضرور بولدا ہے اپنی تہذیب اپنی ثقافت اپنا کلچر چھڈن واسطے وہ تیار ہی نہیں کسی بھی محکمے دے اندر ہوئے وہ جوڑا جہا چھڈنا ہی نہیں. جھوٹے ہون دے باوجود دیکھ لو کتنے پکے نے سکھ. ساڈے ایتھے نوجواناں دی ماشاءاللہ ہفتے بعد ڈیزائن بدل دے ہفتے بعد ساڈا کوئی پیر مرشد ہوئے تے تاں ہی ہے نا جی. ہندوؤں نو دیکھ لو گوانڈی نے بارڈر ایریا ہی ہے انہوں نے جناب بابری مسجد نو گرایا رام مندر تعمیر کرنے لگے نے اور انہوں نے کی کیا جنوں زیادہ تکلیف ہے وہ بارڈر پار کرے تے جائے پاکستان. ہو رہی ہیں مودی دیاں تعریفاں کے نہیں اس علاقے دے اندر ماشاءاللہ ساڈے ایتھے نامور سیاستدان بھی تشریف فرمان. ہندوستان دے اندر جیڑا بندہ مذہبی متشدد جتنا زیادہ ہوئے گا انہیں زیادہ انہوں ووٹ ملن گے. ایک ہندو نو ہندو ہون تے فخر ہے اور ادھر یورپ دے اندر دیکھ لو جنہوں تسی مہذب دنیا کہیں دے ہو مہذب دنیا انہوں دی حالت دیکھ لو. ایک عیسائی نو عیسائی ہون تے فخر ہے ایک یہودی نو یہودی ہون تے فخر ہے اور مسلمان کوا چلا ہنس کی چال اور اپنی بھی بھول گیا. تسی دیکھو تو صحیح انہاں دا طریقہ تے دیکھو
اٹھنا بیٹھنا, گفتگو دا انداز, سلیقہ. پھر تسی ایسی ایک قوم ہے کہ جڑا کوئی پڑھ لکھ جاندہ ہے تھوڑا بہت, اوندا تسی ایک عام دیہاتی بندے دے نال گفتگو دا ذرا سٹائل ویکھیا کرو. اتنا متکبرانہ, اتنا اتھے منہ چکیا ہوئے گا تا آسمان دی طرف. وہ پڑھیا لکھیا ہے نا وچ 5-7 انگلش دے لفظ بولدا ہے. ٹی وی تے تسی لوگ کتنے فخریہ انداز دے نالو جناب بولن گے انگلش, تے او کہن گے جناب پڑھے لکھے لوگ نے نا, تہذیب یافتہ اور بڑی ترقی کر رہے ہیں. اور تے جڑا بندہ جی دے کول دولت آ رہی ہے تھوڑی بہت, او دا تسی کسے نال سلام لین دا انداز ویکھیا کرو, سلام لین دا انداز ویکھیا کرو. اے ہوندے نے اسی جڑے لوگ انتہائی گر جان, کھوکھلے ہو جان, اے انہاں دی حالت ہوندی. وڈے لوگ کدی ہو جا کم نہیں کردے, عظیم لوگ کدی بھی ہو جی بات نہیں کریا کردے. صحابہ کرام نے دنیا فتح کی تھی, دنیا فتح کی تھی صحابہ نے, بر و بحر تے چھا گئے. امیر المومنین جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیت المقدس نو فتح کرنے واسطے جا رہے ہیں, تے نال کون ہے؟ غلام. ایک غلام نو نال لے کے, جڑے اندروں مضبوط ہون, وہ کدی بلٹ پروف گڈیاں چ نہیں بیٹھے, جڑے اندروں بڑے لوگ ہون. ہن میں تانوں اے دساں بھی فرانس دا مسئلہ کی ہے. اسی انتہائی نکمے جے لوگ, پھر منگتی جئی قوم, انہاں کولوں منگ منگ کے گزارا کرن والے, پھر انہاں دے اسی تابعدار, انہاں دے فرما بردار, کدی اسی انہاں دی کسے گل لگے نہ نہیں کیتی. تے ساڈے نال انہاں نوں تکلیف کی تکلیف ہے جڑا وہ آئے روز خاکے شایا کر دے. اصل مسئلہ کی اسی تے کدی انہاں نوں چوں تک نہیں کیتی. ساڈے جیسا فرما بردار کون ہو سکتا ہے؟ اسی تے ہر چیز انہاں نوں دے دئیے. ریمنڈ ڈیوس تے چلو ہے ہی انہاں دا سی نا, او کلبوشن تے ہے ہی انہاں دا سی نا. عافیہ صدیقی کنہاں دی سی؟ اج جو جتھے خاکے انہوں نے لائے نا فرانس دے اندر نبی پاک علیہ السلام دے, نبی پاک علیہ السلام دے خاکے لگن تو پہلے اس جگہ تے آسیہ مسیح دا خاکہ لگیا سی. تھپڑ مار رہے سن ساڈی تہذیب دے اوتے. اسی ساڈے نال مسئلہ کی انہوں نے, آئیے میں دسنا اصل مسئلہ کی. اس بات دے اندر کوئی شک نہیں, اس بات دے اندر کہ اسی پرلے درجے دے نبی دے نلیک امتیاں, سانو پیغمبر دی شکل و صورت, نبی دا کردار اور نبی دا اخلاق پسند نہیں. اسی گفتار دے غازیاں, اسی اپنی زبان دے نال کہنے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے, اور دوسرے اعتبار دے نال اسی سب تو بڑے نبی دے دشمن خود ہاں. کیڑی پیغمبر دی بات ہے جڑی اسی مننے ہاں, اور کیڑا ساڈا طریقہ ہے جنوں ویکھ کے لوگ ساڈی تعریف کردے ہون. اسی ایسی قوم ہاں جڑے اپنے ملک واسطے بھی رسوائی دا سبب ہاں, اپنے دین واسطے بھی بدنامی دا سبب ہاں. اسی تے انتہائی نلیک ہے ہی ہیں. اسی تے نبی تو اور شریعت تو بہت دور جا چکے ہاں. اسی تے پیغمبر دا نام سننا پسند نہیں کردے اپنی پنچایتاں دے اندر. اسی جناب ساڈے زبان دیاں گلاں ہور نے, عملی کردار کچھ ہو رہے, دوہرا معیار ہے ساڈے اندر. ساڈے لین دین, ساڈے رشتے ناتے, ساڈے وعدے وعید, ساڈیاں خوشیاں غمیاں دیکھو تے صحیح کیڑی چیز نبی دے نال رل دی ہے. ایک چیز بھی تانوں پیغمبر دے نال رل دی ہوئی نہیں ملے گی. لیکن پھر انہاں دا مسئلہ کی ہے حضرات, ان کا مسئلہ سب سے بڑا یہ ہے, رب ذوالجلال کی قسم ہے وہ اس بات کو جانتے ہیں کہ اسلام اس وقت سب سے زیادہ پیش قدمی جس محاذ کے اوپر کر رہا ہے وہ یورپ کا محاذ ہے. ان کے بڑے تھنک ٹینکس نے ان کو یہ بات بتلا دی ہے کہ اگر تم نے اسلام کو نہ روکا تو آئندہ چند سالوں کے بعد یورپ کا سب سے بڑا مذہب اسلام ہوگا. اسلام پھیلتا جا رہا ہے. میرے پیغمبر کی سیرت اپنی حقانیت کا لوہا منوا رہی ہے. ان کو اپنے برج الٹتے ہوئے نظر آ رہے ہیں. یورپ کے فرعون خود کو اور اپنی تہذیب کو پیغمبر محمدی نیل کے اندر غرق ہوتا ہوا دیکھ رہے ہیں. ان کا کھوکھلا پن ان کے سامنے واضح ہے. یہ چکا چوند, یہ کاغذ کے پھول, یہ لوگوں کو دکھلانے کی باتیں یہ کب تک چل سکتی تھی؟ یہ ہمیشہ نہیں چلا کرتی. وہ لوگ اللہ کی قسم ہے ہماری تمام نلائکیوں کے باوجود ان کا ہمارے ساتھ
کیا موازنہ ہو سکتا ہے؟ وہ کتے کے بچے کو گود میں لینے والے، ہم انسان کے بچوں کو گود لینے والے، وہ ہم جنس پرستی کر کے اپنے معاشرے کو تباہ کرنے والے، ہم اللہ کی توفیق کے ساتھ شرم و حیا کی دعوت کو عام کرنے والے، ان کا ہمارے ساتھ کیا موازنہ ہو سکتا ہے؟ ان کو اپنی تباہی اور ہلاکت نظر آ رہی ہے۔ انشاءاللہ الرحمن اگر اللہ ذوالجلال نے زندگی دی، ان قریب آپ دیکھیں گے اپنی زندگیوں میں ہماری تمام کمیوں کے باوجود، ان کے تمام مکر و فریب، ان کی گندی تہذیب، پیغمبر کی دشمنی، ان کے دلوں میں اٹھنے والا حسد اور بغض اور کینہ، خبث باطن، اپنی گندی تہذیب سمیت زمین بوس ہو جائے گا۔ نام محمد قیامت تک چمکتا رہے گا، دمکتا رہے گا انشاءاللہ۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان رسالت، تاجدار ختم نبوت۔ نبی پاک اے نو کہنے سچائی، اے ہے ورفعنا لک، بول دے نہیں ورفعنا لک۔ وہ امت اپنی ہی امت مخالف جا رہی ہے، نبی دا نام پھر بھی چمک رہا، ورفعنا لک، ورفعنا لک ذکرک، اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ، ناراض تو نہیں ہو گئے؟ آئیے پھر میں اپنی بات کو اختتام دی طرف لے کے آواں۔ حلیمہ سعدیہ جڑی ہے نا جی، وہ 6 سالہ بعد نبی پاک علیہ السلام نو آمنہ دے حوالے کر کے چلی گئی، اے آمنہ اپنی امانتوں اپنے کول رکھ لے۔ حضرات نبی پاک علیہ السلام پھر اپنی والدہ دے نال پہلا سفر کیتا ہے اپنے نانکیاں دا۔ اللہ اکبر، جتوں گزر دے گئے رنگ لام دے گئے۔ حضرات صحابہ بیان کر دے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جس گلی دے وچوں گزر جاندے، جس گلی دے وچوں گزر جاندے، سانو پتہ لگ جاندا سی کہ نبی پاک علیہ السلام گزر کے گئے نے، کیونکہ سرکار مدینہ دے گزرن تو بعد وہ ساری گلی خوشبو دے نال مہک رہی ہوندی سی، خوشبو دے نال مہک رہی ہوندی سی۔ اللہ اکبر، تائیں تے میں اس بات دا بھی اپنی عقیدت دا اظہار کرنا چاہ رہے ہاں۔ اللہ اکبر، نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں، نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں، جتوں لنگ جاندا نبی پیارا سی، میں کو اٹھ دا محلہ سارا سی، جتوں لنگ جاندا نبی پیارا سی، میں کو اٹھ دا محلہ سارا سی، تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو، نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو۔ سرکار مدینہ گزر کے جا رہے نے اپنی والدہ دے نال، اللہ اکبر، تے جس وقت واپس آن لگے نے، اوے میرے مسلمان بھائی، مقام ابوا تے پہنچیے، ماں اپنے 6 سال دے بچے نو لے کے تے بی بی آمینہ اٹھے بیمار ہو گئی آنے، آسمان دے فیصلے آ گئے نے، اللہ ذوالجلال آمینہ نو اپنے کول بولان لگے نے، اے رب العالمین دیے کیسے فیصلے نے کہ جس بچے دا باپ پہلے دنیا تو چلا گیا، آج 6 سال دی عمر دے اندر انہوں دی ماں نو بھی کول بولان لگے جے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات را توجہ کرنا، بی بی آمینہ اگر اج بھی اللہ ذوالجلال تو انو لے جان مکے مدینے، دعا کرو اللہ سارے انو بار بار حرمین دی حاضری نصیب فرمائے۔ آمین کہہ دے ہو، اور جدہ دل کردہ ہے جان ہو تے آمین آکھے، اوہ مکہ بھی اللہ تے سارے بولو مل کے مدینہ بھی۔ میں ڈاکٹر صاحب دے حکم دی تعمیل کردہ چلا جاؤں، اللہ اکبر۔ گر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا، کہہ دیو سبحان اللہ، جنہیں کدی نہیں آکھی وہ بھی کہہ چھڑے، گر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا،
آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا، اللہ کی محبت کا سفر کیسا لگے گا۔ جائیں گے حرم، کہو انشاءاللہ، جائیں گے حرم، دیکھیں گے گنبد خضرا، جائیں گے حرم، دیکھیں گے گنبد خضرا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا۔ وہ جو حجرہ عائشہ ہے وہ ہے اب گنبد خضرا، پڑ جائے گی جو اس پہ نظر کیسا لگے گا، ہمیں بھی مدینے بلا میرے مولا، کرم اپنا ہم کو عطا میرے مولا۔ آمین کہہ چھڑو، اوہ کوئی قبولیت دا ٹائم ہوندہ ہے، آمین کہہ چھڑو۔ اور نوی نوی ٹھنڈ آئی ہوئے تے شاید دعا چھتی قبول ہو جائے، آمین کہہ دے ہو۔ ہمیں بھی مدینے بلا میرے مولا، کرم اپنا ہم کو عطا میرے مولا۔ بہت بے قراری کے عالم میں ہوں میں، میری بے قراری مٹا میرے مولا۔ سنا ہے مدینہ کرم ہی کرم ہے، سنا ہے کہ مکہ کرم ہی کرم ہے، تو رکھتا جہاں پہ سبھی کا بھرم ہے، تجھے واسطہ تیری رحمتی کا یا رب، تجھے واسطہ تیری رحمتی کا یا رب، ہمیں ہر بلا سے بچا میرے مولا۔ حضرات مکہ المکرمہ مدینہ المنورہ تے مقام ابوا تے اج بھی کوئی بندہ جائے، جنگلاں دے اندر، ویرانیاں دے اندر، پہاڑی علاقہ ہے، کوئی آبادی قریب نہیں۔ اللہ اکبر، جتھے جناب سیدہ آمینہ دی قبر ہے، حضرات 1400 سال پہلے اس علاقے دی کیفیت کی ہوئے گی جدو آمینہ اپنی آخری ہچکیاں لے رہی ہوئے گی۔ ذرا اس منظر نو اپنے ذہن دے اندر لے کے تے آنا۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام دی صرف 6 سال عمر ہے، 6 سال عمر ہے، بچپن دے وچوں ہی آپ دی آزمائشاں دا آغاز ہو گیا۔ آقا فرماندے نے، لوگو اللہ دے دین دی خاطر ہر پیغمبر نو بڑے ہی ستایا گیا ہے، بڑے ہی امتحاناں وچوں گزرے نے، لیکن جتنے امتحان میرے ہوئے نے اتنے کسے نبی دے بھی نہیں ہوئے۔ اللہ اکبر، جتنا اللہ دا پیارا ہوئے گا اتنا امتحاناں وچوں گزرنا پے گا۔ وہ سانو کی پتہ ہے دین دا؟ ادھر اللہ دا قرآن سن لے، فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ وہ کیا لوگاں نے گمان کر لے آئے کہ وہ کہیں گے اسی ایمان لے آئے ہیں تے بخشے جان گے؟ نہیں نہیں نہیں، وهم لا یفتنون۔ کیا لوگ سمجھ دے انہاں نوں آزمایا نہیں جائے گا، انہاں نوں امتحاناں دی چکی وچوں گزاریا نہیں جائے گا۔ اللہ اکبر، اگر دین تے چلنا ہے پھر دین واسطے کچھ کر کے بھی دکھا۔ اوے تو سوچ، خود ہی سوچ، تو اللہ دے دین واسطے عملی کیتا کیے، پیغمبر دی محبت دی خاطر کی کیتا ہی اج تک؟ اللہ اکبر، تو بات میں عرض کر رہے ہیں 6 سال دے میرے پیغمبر نے آپ دی والدہ دنیا تو جان لگی ہے، تے کی عالم ہوئے گا جدو ایک 6 سال دا بچہ کدی لوگاں نو دیکھدا ہوئے گا، کدی پہاڑی چوٹیاں تے چڑھدا ہوئے گا، کدی اپنی ماں دے آخری وقت نو دیکھدا ہوئے گا، تے دل تے چھریاں چل دیاں ہون گیاں، اتنی بے بسی دے عالم دے اندر۔ اللہ اکبر، جدو بندہ کسے ڈاکٹر حکیم نو بھی نہ بلا سکے، اگر
کوئی بندہ مل بھی گیا ہونا ہے, نبی پاک علیہ السلام کی کہندے ہون گے, لوگو میری ماں نو تے دیکھو نا, میری امی پتہ نہیں کیڑیاں تکلیفاں دے وچ گزر رہی ہے. حضرات ذرا توجہ کرنا تے اللہ دی قسم ہے, اوے بیٹیاں والے ہو, اولاداں والے ہو, تسی جاندے ہو نا اللہ ذل جلال نے جڑا والدین والا تعلق بنایا ہے, اس ویرانے دے اندر جدو بی بی آمنہ اپنی بے بسیاں ویکھدی ہوئے گی, سامنے اپنی آخرت نظر آ رہی ہوئے گی, تو اس وقت آمنہ دے دل تے کی گزردیاں ہون گیاں, اے عرشاں والے تیریاں مرضیاں نے نا, اللہ تیرے کیسے فیصلے نے کہ ایک ایسا بچہ جدا بھائی بھی دنیا تے موجود کوئی نہیں, جدی ہمشیرہ بھی دنیا تے موجود کوئی نہیں, جدے باپ نو دی پیدائش تو پہلے ہی تو بلا لیا, اللہ او دیاں تے امیداں دا مرکز ہی او دی ماں سی, او دے واسطے تے سارا کچھ ہی او دی ماں سی. آج تو بچپن دے اندر 6 سال دی عمر دے اندر ہی او دی ماں نو اپنے کول بلان لگے آئے, اے اللہ جی, اے پروردگار عالم جی, کل میرے محمد نو لوگ مارن گے, اے روندا ہویا گھر دے اندر آئے گا, کون ہوئے گا اے دے آنسواں نو صاف کرنے والا؟ اللہ دی قسم ہے کوئی بچہ روندا ہویا گھر دے اندر آئے, ماں اپنے سینے دے نال لگا لیندی ہے, اللہ اکبر تسلی دیندی ہے, سارے غامی بھول جاندے نے, آنسواں نو صاف کر دیے. اے عرشاں والے اینو کوئی پتھر مارے گا, کوئی اینو دھکے دے گا, کون ہوئے گا اے دے نال ہمدردیاں کرنے والا؟ دنیا تے کوئی رہ ہی نہیں گیا. اوے بی بی آمنہ دے دل تے کی گزردیاں ہون گیاں, اوے ماں انہاں گھڑیاں نو کیویں گزار دی ہوئے گی, اللہ اکبر کبیرہ. اے مامتا دے مامتا دے جذبات, اللہ دی قسم ہے ماں تے اپنے بیٹے دے مستقبل دے بارے سوچ دی رہندی ہے, او دے پیر دے کنڈا چبنا بھی برداشت نہیں کر دی. اوے کدی تسی دیکھیا نہیں رات نو بچہ تھوڑا جہا روندا ہے, صبح نماز دے ٹائم ہی مسجد دے بوئے اگے کھڑوتی ہوندی ہے, حافظ صاحب قاری صاحب اینو دم کر دیو, پتہ نہیں اینو نظر لگ گئی ہے, اے روندا ہی رہندا ہے, ایدا رونا میرے کولوں دیکھیا نہیں جاندا. اوے کدی ہسپتالاں دے اندر جا کے دیکھیا کر, ماواں کیویں رولدیاں نے اپنی اولاد دی خاطر. ماں ایک باغ بہشت دا بوٹا تے جدی ٹھنڈی ہوئے ٹھنڈی چھاں تے در در دھکے انہاں نوں پیندے, اوے مر جائے جنہاں دی ماں, اب دستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑے جنہاں اے وسدا ملک تمامی دسے, آتے قبرستان انہاں کولوں پوچھ, ماواں دی قدر انہاں کولوں پوچھ جنہاں نوں اے زخم لگے نے. اللہ اکبر. اگر باپ دنیا تو چلا جائے, ماں لوگاں دیاں مزدوریاں کر کے, لوگاں دے برتن صاف کر کے اولاداں نوں پال لیندیاں نے. اور اللہ دی قسم ہے جدوں ماواں ٹر جان, یتیم گلیاں دے اندر رول جاندے نے, کوئی روندیاں دے آنسو بھی صاف کرنے والا نہیں ملدا. اس معاشرے دے اندر کون ہے وہ آنسواں نوں پونجن والا؟ آج کل تے رشتہ رہی ماں باپ تک گیا ہے, اس تو بعد تے لوگوں کہانیاں ہی ختم نے محبت والیاں, اس تو بعد تے گلیں ہی مک گئیاں. اللہ اکبر کبیرہ. حضرات تائیں تے کہن والا کہہ گیا ہے, اینیاں گوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں, ٹر جاون ایک وار دے ماواں لبدیاں نہیں. اے ماں دی محبت یہ نا جی دی عکاسی کیتی ہے نا. اللہ اکبر. اوے پتر بھاویں سارے جہان تو مندے نے, ماواں آکھن سارے جگ تو چنگے نے. اوے ساری دنیا عیب لبدی پھر دی ہے, ایک ماں جڑی عیب چھپاندی تینوں نظر آئے گی. اللہ اکبر. پتر بھاویں سارے جگ تو مندے نے,
मावां आखन सारे जग तो चंगे ने होर किसे तो इंज वफावां लभदियां नहीं टुर जावन एक बार ते मावां लभदियां नहीं। अल्लाहु अकबर कबीरा। हजरात मां दी मुहब्बत है ना ताई ते हिकायतन कहने वाले ने किया है कम तेनू दोस्ता एक मैं आखां कर जावी मां दे मरन तो पहला पहला मर जावी क्योंकि जग ते फेरी मरन नू थावां लभदियां नहीं टुर जावन एक बार ते मावां लभदियां नहीं। अज मां देखदी होएगी केड़े जिगरियां दे नाल अपने बेटे नू ते बेटे दे दिल ते की गुजरदियां होणगियां सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। ते हजरात बाबा जी ने इस सारे नक्शे नू अपने अल्फाज दे अंदर बयान कीता है बड़े सादा अंदाज दे नाल। ऊठ असवारी चले तिन जी प्यारे आई जा बस्ती अबवा राहों किनारे ओ तिन्ना नहीं दिल विच इरादे ने विचारे ओए रात गुजारिए इन्नी जाई रात गुजारी सुबह जाग जा आई आमिना माई तबा रास न पाई ओए दस्त ते कह कीती नानी घबराई उम्मे ऐमन घबराई दिती दुहाई लोकां ताई आए हकीम पर वान चलिया आमिना माई गोली मौत दी चलिया ओते ही दफना के उम्मे ऐमन इकलिया ले तुरी मक्के सोने ताई अगे दादा उड़ी के शाला खैर बेहावे नो ते पोता घरे खैर न ले आवे ओए पहुंचिया जा पोता दादा सीने लगावे कहंदा आमिना मैनू दिसदी नहीं उम्मे ऐमन आखिया हजरती बस न काई अबवा अंदर आमिना वफात है पाई ए पोता संभालो अल्लाह गल मुकाई ते बस किसे दे कुछ नहीं ओए रोवे दादा वेख के रब दी शान नू दो यतीमियां आईया इस निकी जई जान नू रोवे दादा वेख के रब दी शान नू दो यतीमियां आईया इस निकी जई जान नू हुन खैरी गुजारी आखे रब रहमान नू ए बेटा तकलीफ उठावे नहीं। हजरात आसमान तो आवाज की आउंदी है आका फरमांदे ने तुसी सोचदे हो पे कि मुहम्मद हुन ते तन्हा रह गया ए दुर्रे यतीम बन गया सल्लल्लाहु अलैहि वसल्लम ओए पैगंबर दे नाल मुहब्बत करने वाले नबी दे अजीजो तुसी नहीं जानदे आज मैं अल्लाह दुनिया दे उसूल और दस्तूर कायदे और कुलियत तब्दील करन लगे अल्लाहु अकबर अल्लाह जी केड़े कायदे कुलियत तब्दील होन लगे ने आसमान तो आवाज आंदी ओ लोगो दुनिया ते नाम लोगां दा बाकी रहिंदा है औलादां दे नाल किसे दा नाम जिंदा हुंदा है ओदी बरादरी दे नाल कुंबे कबीले दे नाल ओए किसे दा
نام بندا ہے او دے بھائیاں بہناں دے نال، اللہ اکبر، چاچے تایاں دے نال، سارے خاندان دے نال، لیکن میں دنیا نو دسنا ہے او لوگو اس ساری کائنات دی رحمت بن کے آن والے نو میں کائنات دے اندر بے سہارا کر دیتا ہے، سارے انو اپنے کول بلا لے آئے تاکہ کل نو اے نہ کوئی کہے کہ اے دا نام تے اے دے باپ دی وجہ تو بنے آئے، اے دے بھائی دی وجہ تو اے دا نام چمکے آئے، اے دے خاندان دی وجہ تو انو عزت ملی ہے۔ میں رب العالمین اعلان کر رہا اے سارے دنیا دے سہارے ختم کر کے میں کلا محمد دا سہارا بنن لگے آجے، اور میں دے متعلق اعلان کر رہا ورفعنا لکا ورفعنا لکا ذکرک، اللہ اکبر، اے میرے محمد دے ذکر نو او جنو رب العالمین نے بلند کیتا ہوئے، کوئی اج دنیا دا ذلیل انسان خاکے بنا کے اپنے بدن دی گندی اگ نو تے بجھان دی کوشش نہ پاک کر سکدا ہے۔ اللہ دی قسم ہے میرے پیغمبر دی عظمت دے اندر کوئی فرق نہیں آن لگیا، اللہ اکبر۔ اے وقت گزر دے ہم دے نال نبی پاک علیہ السلام دی شان ود دی ہی چلی جائے گی۔ میں اس پیغمبر نو منن والا، اس پیغمبر نو منن والا، اللہ اکبر، جڑا امت دا اتنا خیر خواہ، اللہ دا قرآن اعلان کر رہا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ رب نے کرم دی چاں کرنی، رب نے کرم دی چاں کرنی، جس دم یار نے ہاں کرنی، رب نے کرم دی، اچھی کہہ دے سبحان اللہ، اللہ اکبر۔ تے کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے سامنے او با وفا پیغمبر امت دی خاطر سجدے دے اندر پہ جان گے، اور کی کہن گے امت میری بخش دے مولا، امت میری بخش دے مولا، اگلی گل میں تاں کرنی ہے، اگلی گل میں تاں کرنی ہے۔ آسمان تو آواز کی آئے گی رب العالمین دی طرفوں، مالک کائنات کی فرمان گے اللہ اکبر، سر سجدے وچوں چک لے سونا، سر سجدے وچوں چک لے پیارا، اساں کوئی تینوں نہ کرنی ہے، اساں کوئی تینوں نہ کرنی۔ اوے میں اس پیغمبر کی دعوت لے کر آیا ہوں، ہر انسان کی زندگی کا اپنا ٹارگٹ ہے، ہر انسان اپنی زندگی کے متعین کردہ ٹارگٹ کے مطابق اور اپنے اہداف کو حاصل کرنے کے لیے زندگی گزار رہا ہے۔ میں نبی کا ادنا غلام اور میں ایک گنہگار پیغمبر کا امتی یہ دعوت دے کے جا رہا ہوں۔ میرے بھائیوں، ہر کسی کی اپنی اپنی دعوت ہے۔ آج ہم ذلیل کیوں ہو رہے ہیں؟ میرے نزدیک امت کی ذلت کا سبب پیغمبر کے ساتھ بے وفائی ہے۔ ہم نے نبی کے ساتھ وفا نہیں کی، ہم ذلیل ہوتے چلے گئے۔ جو نبی کے ساتھ جڑ گئے، آج وقت نہیں ہے، دنیا اتنی مصروف ہو چکی ہے کہ کوئی پیغمبر کی سیرت کو پڑھ سکے، پیغمبر کے کردار کا مطالعہ کر سکے۔ ہم بڑے بڑے لوگوں کے کردار کو پڑھتے ہیں لیکن نبی کے کردار کو نہیں پڑھتے۔ آج کوئی تاجر اپنی تجارت کو چھوڑ کر، کوئی سیاستدان اپنی سیاست کو چھوڑ کر، کوئی ذمہ دار اپنے ذمہ دارے کو چھوڑ کر، کوئی عیالدار اپنی عیالداری کو چھوڑ کر، کوئی دنیا دار اپنی دنیا داری کو چھوڑ کر، کوئی طالب علم اپنے مشاغل کو چھوڑ کر، اس کے پاس فرصت ہی نہیں ہے کہ وہ دیکھے میرے پیغمبر نے جوانی کس حیا کے ساتھ گزاری ہے، میرا پیغمبر کس صداقت کے ساتھ دنیا میں رہا ہے، میرا
پیغمبر کس مشن کے ڈنکے بجاتا رہا ہے. آج پوچھئے نوجوانوں سے تیری آئیڈیل شخصیت کون ہے, تو نبی کا کلمہ پڑھنے والا کوئی کسی کلاکار کا نام لیتا ہوا نظر آئے گا, کوئی کسی کرکٹ کے کھلاڑی کا نام لیتا ہوا نظر آئے گا, کوئی کسی سیاست دان کا نام لیتا ہوا نظر آئے گا. میں دعوت دینا چاہتا ہوں, میں آپ کو کسی سے الگ کرنے کے لیے نہیں آیا, نہ ہی میں ایسی باتیں کرنے کا قائل ہوں. اگر آپ کو محبت ہے کسی سیاست دان سے تو کیجئے, آپ کو کوئی نہیں روکتا. اگر محبت ہے آپ کو کسی دنیا دار سے تو کیجئے, آپ کو کوئی نہیں روکتا. اگر محبت ہے آپ کو کسی مذہبی رہنما سے تو کیجئے, آپ کو کون روکتا ہے. لیکن اللہ کا واسطہ دے کر کہتا ہوں کہ ایک محبت, حقیقی محبت, عملی محبت, ایک محبت کو مزید اپنے دلوں میں جگہ دیجئے, اپنے دلوں میں جگہ دیجئے. یہ امتی ہونے کا حق ہے, یہ ہمارے اوپر فرض ہے, یہ ہمارے اوپر لازم ہے کہ اس محبت کو اتنا تو بنائیں کہ جوانوں کی جوانیاں پکارے, جوانوں کی جوانیاں پکارے. او امتی ان کا کردار پکارے, ان کا کردار پکار کر کہے, بلکہ ان کے جسم میں گردش کرنے والے لہو کا ایک ایک قطرہ پکار کر کہے. او لوگوں, تعلق اپنی جگہ پہ, لیکن رب اکبر کی قسم ہے میری آئیڈیل شخصیت وقت کا کوئی مذہبی رہنما نہیں, میری آئیڈیل شخصیت کوئی کرکٹ کا کھلاڑی نہیں, میری آئیڈیل شخصیت کوئی گلوکار اور کلاکار نہیں, میری آئیڈیل شخصیت وقت کا کوئی سیاست دان نہیں, میری آئیڈیل شخصیت امت کا کوئی بڑا معتبر انسان نہیں, میری آئیڈیل شخصیت میری برادری کا بڑا نہیں, بلکہ میری آئیڈیل شخصیت طائف کی گلیوں میں رب کے دین کی خاطر پتھر کھا کے لہو لہان ہو کے رب کے دین کو بلند کرنے والا کونین کا تاجدار ہے. کچھ تے دسیے نا, پہلا فرض بند ہے مسلمان حکمرانہ دا, دوسری ذمہ داری ہے یورپ دے اندر رہن والے مسلمانہ دی, تیسرے نمبر تے ساڑی ذمہ داری ہے کم از کم اسی ہور نہیں کچھ کر سکتے, ایسی ہونا دی مصنوعات دا ہی بائی کاٹ کر دی ہے, مصنوعات دا ہی بائی. وعدہ کرو انشاءاللہ اج تو بعد ٹوٹل پمپ تو مفت تیل بھی ملے تے نہیں پوانا, کہو انشاءاللہ. اور جڑا نبی دا نہیں ہو سکتا ساڈا وہ کی لگتا ہے, انہاں دی جتنی مصنوعات ہے کم از کم اودا تے بائی کاٹ کرو, کچھ نہ کچھ تے کرو نا, کچھ نہ محاذ تے اسی کی جانا تے کی لڑنا اور کی کچھ کرنا نہیں, کم از کم اسی اپنے اندر جذبات پیدا کریے. اللہ کو دعا کرو کہ اللہ ذوالجلال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سچا تابعدار اور سچا امتی بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.